کر دیتا ہے. میرے قنام ابن ملکان اپنے پورے جسم کی قوت کو جمع کر دینے اور زبان چنارا لگا کے نرے فزتو ورب الکعبہ فزتو ورب الکعبہ رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا ہاں رب کعبہ دی قسم میں بلندیاں تے پہنچ گیا ہاں ذالک فضل اللہ ذالک الفوز العظیم. یہ بڑی بڑی کامیابی ہے. عامر بن طفیل اپنے تخت تو تھلے اترایا ہے. یہ فوجی آرام تے پریشان ہو گئے نے. آج زندگی جو پہلا بندہ بیکھی ہے جڑا کٹ جانو کامیابی کہندا پیا ہے جڑا گردن کٹانو کامیابی کہندا پیا ہے. حضرات دی وقار نے اپنے ساتھیاں کو حکم دیتا ہے میرے مولا تے میرے پیغمبر دے صحابہ تک پہنچ گئے نے. سارے نے اتنے پہنچ کے میرے نبی دے 70 یاراں دیاں گردناں تے تلواراں چلائیاں. میرے نبی دے یار کٹ گئے. میرے نبی دے یاراں دیاں گردناں تے تلواراں چلدیاں پیاں نے اور ایک ایک کر کے قربانی پیش کر دے پہنے نا. میرے مولا تے 70 صحابہ میرے نبی دے شہید ہوندے پہنے اور ہر صحابی دی زبان چ ایک جملہ پڑھ ایک شیر پڑھدا ہے. صحابہ کہندے نے اللہ پاک تے قرآن دیاں تا تو بعد اسی سب تو زیادہ شیر پڑھیا کردے سا. کیڑا شیر ہے میرے مولا تے میرے نبی دے یار کٹ دے پے نے. ہر صحابی دی زبان وچ شیر ہے. شیر کیڑا ہے فرماتے نے بلغو عنا قومنا انا قد لقینا سبا اے بات سبا ساڈے نبی تک ساڈا پیغام پہنچا دینا. اسی میرے مولا تے اپنے رب نال ملاقات کر لئیے. اسی میرے مولا تے اپنے خالق تے مالک نال ملاقات کر لئیے. اسی اس رب نال ملاقات کیتی ہے جس مالک دی یاد اندر رات اٹھ کر کے قرآن پڑھیا کردے سا. رات دیاں طریقیاں دے اندر مٹی تے سجدے جس مالک واسطے کریا کردے سا. تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں. تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں. اے محبوب اسی میرے مولا تے اپنے رب نال ملاقات کر لئیے. وہ ملاقات ایڈی کامیاب نکلی ہے. اللہ ساڈے تیرا دی ہو گیا ہے. اسی اپنے رب تیرا دی ہو گئے ہاں. 70 صحابہ میرے مولا تے کٹ گئے سبا ہو گئے گردناں کٹائیاں. اسلام واسطے اپنی جان دا نذرانہ پیش کر دیتا. اللہ اللہ میں قربان جاواں. حضرات دی وقار میرے پیغمبر دی کر کے اپنے یاراں دے اندر بیٹھے ہوئے نے. اچانک میرے پیغمبر دی وہی دی کیفیت طاری ہو گئی. نبی پاک علیہ السلام آپ دے ویدی کیفیت تاری گئے. آپ دے متھے پاک تو پسینے دے قطرات ڈبک دے پہنے. تھوڑی دیر گزری گئے پسینے دے قطرات دے نال نال آپ دیاں آنکھاں چوں آنسواں دے قطرات بھی نکلن لگ پے. صحابہ ذکر دے نے محبوبہ کی بنیا. فرمایا میرے مولا تے میری کمائی لٹ گئی ہے. میرے مولا تے میرے 70 یاراں نوں ذبح کر دیتا گیا ہے شہید کر دیتا گیا ہے. میرے نبی اٹھ دے نے ایک ایک صحابی دے گھر وچ جاندے نے. انہاں دے نکے نکے بچیاں دے سراں تے دستے شفقت رکھ دے نے. حضرات دی وقار یہ اسلام کی داستان ہے. یہ شہیدوں کی داستان ہے. کون بیان کرے گا ان شہیدوں کو؟ کون تذکرہ کرے گا ان شہیدوں کا؟ اللہ اللہ میں قربان جاواں. حضرات دی وقار اللہ نہ کرے لاکھ بار اللہ نہ کرے اگر آج تیرے گجرا والے دے اندر کٹھے 5 بندے مر جان. ایک گھر دے اندر 5 بندے مر جان. دس نہ کٹی وحشت پھیل جائے گی تیرے گجرا والا دے اندر. 5 جنازے 5 مسجداں 5 ڈیڈ باڈیاں 5 جنازے. اللہ اللہ اندازہ کر مدینے چ کی بنیا ہوئے گا جدو 70 لاشیں مدینے آئے ہون گے. جدو 70 میرے نبی دے یار بجھ گئے ہون گے. جدو 70 گھراں دے چراغ بجھ گئے ہون گے. انہاں سارے قربانی دیتی ہے.
اس دین واسطے جس دین دی اج سانو قدر ہی کوئی نہیں، جس دین دا اج سانو پتہ ہی کوئی نہیں۔ مسجد دی اذان ہو جائے نماز پڑھن واسطے کوئی نہیں آتا، اللہ پاک دے قرآن دی تلاوت سنن واسطے کوئی نہیں آتا۔ صحابہ نو بندہ آکھیا جا رہا ہے اسی اپنی دکاناں تے چپ کر کے بیٹھے ہاں، معاشہ دی کردار کشی ہوندی پئی ہے، سانو بالکل پرواہ کوئی نہیں، کیوں ساڈا لگا جو کچھ نہیں اس دین واسطے۔ فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ۔ جاواں اے میرے پیغمبر دے صحابہ میدان مقتل اندر کٹ دے جا رہے، نبی پاک دے 3 صحابہ نو نا یہودیاں مکے دے کافراں قید کیتا، قید کر کے مکے لے کے آتا۔ انہاں دے اندر ایک صحابی نے جنہاں دا نام ہے حضرت خبیب بن علی رضی اللہ تعالی عنہ، اور حضرت خبیب اس صحابی نے جنہاں میدان بدر اندر حارس کافراں دا بڑا بڑا ایک سردار او دا سر قلم کیتا۔ انہاں آ کے نا حارس دے رشتہ داراں نو آکھیا اسی خبیب نو لے کے آئے ہاں، اگر تسی اپنے سردار دا بدلہ لینا ہے تے ساڈے کولوں تسی خبیب نو خرید سکدے ہو۔ انہاں پیسے دے کے حضرت خبیب رضی اللہ تعالیٰ نو خرید لیا، اور خرید کر کے جناب اپنے گھر اندر لے کر کے آتا، کہتے نے اپنے سردار دا بدلہ اسی خبیب کو گن گن کر کے لینا ہے۔ ادھر حرمت والے مہینے شروع ہو گئے، حرمت والے مہینے آتا کافر بھی احترام کریا کرتے سن، یہ کہتے ہیں حرمت والے مہینے وچ اینو قتل نہیں کرنا، حالانکہ گھر دے کمرے دے اندر جناب خبیب نو قید کر دیتا گیا۔ حرمت والے مہینے گزرتے چلے جا رہے ہیں، اس گھر دی ایک خاتون بیان کر دی گئی جنہیں حضرت خبیب دے معجزے ویکھے تے کلمہ پڑھ کے مسلمان بن گئی۔ کہتی ہے میں کئی دفعہ دیکھیا حضرت خبیب قرآن پاک دی تلاوت کریا کرتے سن، تے عورتاں اس کمرے دے تگد کٹھیاں ہو جایا کر دیا سن، جس کمرے دے جناب خبیب اللہ پاک دی کتاب دی تلاوت کریا کر دے سن۔ ایک بی بی کہتی ہے ایک دن میں سوراخ وچ ویکھیا تے حضرت خبیب نالے قرآن پہ پڑھتے ہیں، تا نالے انگوراں دے گچھے پہ کھاتے ہیں، تازہ فریش انگور پہ کھاتے ہیں، اور انہاں دناں دے اندر ساڈے علاقے وچ انگور ہے ہی کوئی نہیں۔ فرماتے نے میں موجودہ ویکھ کے بی بی مسلمان ہو گئی۔ ادھر حرمت والے مہینے گزر گئے، سیدنا حضرت خبیب نو مکے دی کو چوکھٹ لیا کے کھڑا کر دیتا گیا ہے، اور جناب پلان بنایا گیا ہے اے پھانسی دا پھندا ہے اے خبیب دے گلے اندر ڈالنا ہے، ڈالن تو بعد خبیب نو لٹکانا ہے، لٹکان تو بعد خبیب دے جسم دے پورے کٹنے نے، ہاتھ کٹنے نے، پیر کٹنے نے، جسم دے عضو خبیب دے نکل کے کٹ دینے نے۔ اے پلان بنا کے پورے مکے چلان کر دیتا گیا ہے، مکے دے لوگاں دا چوک چو مجمع لگ گیا ہے۔ این خبیب تو حضرت خبیب رضی اللہ تعالی چوک اندر لے آندا گیا تے مکے دے کافر کہنے نے خبیب سانو تیرے تے بڑا ترسان دیا ہے، اسی جانے ہاں تو ایک جملہ زبان چو بول دے اسی تینوں چھڑ دیا کہ ہاں جی کی جملہ ہے؟ خیر جملہ ہے بولنا ہے ایس میری جگہ تے محمد رسول اللہ آ جائے، اے جڑی جگہ تے میں کھڑا نا سولی دے پھندے دے کول ایتھے محمد رسول اللہ آ جان، نہ انہاں آنا ہے نہ اسی جانا ہے نہ انج ہونا ہے، ایویں گل دی گل ہے تو گل کر دے تسی دن چھڑ دینے ہاں۔ اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت خبیب رضی اللہ تعالیٰ فرماتے ہیں اے بدبختو تسی میری محبت مذاق سمجھیا ہے، میں تے بھی گوارا نہیں کردا کہ میرے نبی دے پاؤں دے اندر ایک کنڈا بھی چھپ جائے۔ انہاں بدبختاں جناب خبیب نو سولی تے چڑھان دیاں پوریاں تیاریاں کر لیاں، تے کہتے ہیں خبیب کوئی آخری تمنا دسنا تیری تمنا پوری کر دی جائے گی۔ گجراں والے دے پاسیا اندازہ کرنا جگر کسی بندے دے سامنے پھانسی دا پھندا لٹکدا پیا ہوئے وہ آکھیا جائے تمنا دسنا کیڑی جڑی تمنا کرے گا پوری کر دی جائے گی، وہ کی تمنا کرے گا؟ یقین نہیں کہے گا مینوں میرے بچے ملا دیو، مینوں میری بیوی ملا دیو، مینوں میرے ماں باپ بڑھا دیو۔ وہ گجراں والے تے دوستا کیا میرے خبیب دے بچے نہیں سن؟ کیا میرے خبیب دی بیوی
خبیب دے ماں باپ نہیں سن؟ کیا خبیب دے سینے وچ دل نہیں سی؟ کیا دل وچ انہاں چیزاں دی محبت نہیں سی؟ سب کچھ موجود سی، لیکن انہاں ساریاں محبتاں تو اللہ دے پیغمبر دی محبت تو قربان کر دتیاں سن۔ حضرت خبیب نے کی آکھیا ہے، فرما لوگو اگر میری کوئی آخری تمنا پوری کرنا چاہتے ہو تے پھر تھوڑا جا ٹائم دے دیو، میں 2 رکعت نماز پڑھ لواں، میں 2 رکعت نماز پڑھ لواں۔ حضرت خبیب نو وضو کروایا گیا، آپ نے 2 رکعت نماز پڑھی ہے، نماز بڑی تیزی نال پڑھی ہے نا۔ بابندر فرماتے نے اے نہ سمجھیا جے کہ خبیب نے تیز نماز پڑھی، تیز میں تاں پڑھی ہے تاکہ تواڈے وچوں کوئی کافر نہ کہے کہ خبیب موت تو ڈر کے نماز لمبی کردا پیا ہے، محمد دے یاراں نوں موت تو ڈر نہیں لگدا۔ حضرت خبیب دے پھندے دے اندر سوری دا جناب آپ دے گلے دے اندر سوری دا پھندا ڈال دیتا گیا ہے، میرے خبیب کو سوری تے ڈرایا گیا ہے، آپ دے جسم دے پورے کٹے جا رہے ہیں، اور میرے خبیب زبان چ ایک شعر پڑھ دے رہے، ترجمہ کرنے والا انج کردا ہے، اے سب